تاڑیاں نال استقبال کرو، تشریف لئی آندے نیں جناب محمد نصراللہ عاصی صاحب آف فاروقہ جی۔ بہت مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شعراء کرام توں اجازت لین توں بعد حاضری دا آغاز شروع کرسیے جی کہ ہکے خالق دی تخلیق ہاں سارے، کوئی ادنیٰ تے کوئی اعلیٰ۔ ہکے خالق دی تخلیق ہاں سارے، کوئی ادنیٰ تے کوئی اعلیٰ۔ اوہدی ذات توں ہر کوئی ڈردا ہے، کدی پکڑے نہیں اوہ شالا۔ اور ہووے مسلم، کافر، ہندو یا کھتری، ہے سب دا اوہ رکھوالا۔ بنے بھیڑ تاں عاصی ہر کوئی، آہدا اے دیوے گا اوپر والا۔ سلامت رہو۔ یار دنیا دے سوہنے ہزاراں ہوسن، میرے سوہنے سجن دی وی کیا بات ہے۔ سوہنا اتنا ہے کہ ہر کوئی ریساں کرے، میرے مٹھڑے مٹھن دی وی کیا بات ہے۔ اور اس دی ہر ہک ادا توں میں قربان ہاں، جو عاصی ورگے نوں وی اس غلام آکھیا ہے۔ اللہ جس دے سنہیپے دی قسماں چائیاں، واللہ اس دے حسن دی وی کیا بات ہے۔ اور استاد جی، جیہڑا رتبہ شہادت ہے، اوہ ہر نوں نہیں ڈھہی سکدا۔ مزہ پانی دی لہراں دا بھنور نوں نہیں ڈھہی سکدا۔ جیہڑا رتبہ شہادت ہے، اوہ ہر نوں نہیں ڈھہی سکدا۔ مزہ پانی دی لہراں دا بھنور نوں نہیں ڈھہی سکدا۔ توں عاصی ہیں تے کر کوشش، اوہدی رحمت وسیع اے بہوں۔ شہادت خاص رتبہ اے، بے صبر نوں نہیں ڈھہی سکدا۔ اور بھائی ہوراں معاشرہ چھیڑیا ای، انجے میرا وی دل بن گیا ہے۔ اک معاشرے دی نظم۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا ہے۔ نہ کسے توں جھجک، نہ بھرا دا ہے ڈر، اس پیو دی وی پگڑی نوں چا ماریا ہے۔ جی پڑھاں۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا ہے۔ نہ کسے توں جھجک، نہ بھرا دا ہے ڈر، اس پیو دی وی پگڑی نوں چا ماریا ہے۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا ہے۔ اور اس دے چکراں فریباں توں رکھے خدا، دو گھرانے کریندی اے جھٹ اچ تباہ۔ اس دے چکراں فریباں توں رکھے خدا، دو گھرانے کریندی اے جھٹ اچ تباہ۔ پہلے پہلے تاں تلیاں تے چا لیندی اے، ہولوں ہولوں اے اپنا بنا لیندی اے۔ جیہڑا پھسدا اے بیچارہ ایہدے جال وچ، موڑ آندا اے اچانک اوہدی چال وچ۔ اس دے لگدے لئیندے وی کل چھٹ ویندن، ساری آساں امیداں دے پھل ترٹ ویندن۔ اس نوں کائی گل کسے دی تاں بھاندی وی نہیں، کہیں وڈیرے دی اس نوں سماندی وی نہیں۔ جھلا کملا تے کوجھا دسیندا اے او، مویاں وانگوں جہان اتے جیندا اے او۔ وت وی ملدا اے تاں ہس کے او ایہہ آکھدا اے، مینوں مالک دی سوہنی رضا ماریا اے۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو۔ اور لک کے ملدا ہے او اپنے محبوب نوں، خوش رکھیندا ہے ہمیشہ او مطلوب نوں۔ جان ہک بئے اتے دوویں دیندے ودن، راضی مردود نوں او کریندے ودن۔ اگوں مغروریاں والی قد ہو ویندی، ہک مصیبت توں دوجی اے ودھ ہو ویندی۔ وت دوواں دا پٹھا خیال ہو ویندا ہے، اپنے محبوب دا او دلال ہو ویندا ہے۔ لاہور دا واقعہ سننا تساں، منظر پیش کر رہیا۔ وت دوواں دا پٹھا خیال ہو ویندا ہے، اپنے محبوب دا او دلال ہو ویندا ہے۔ انہاں واسطے کوئی سکھ دا ساہ نہیں ہوندا، پچھاں ہٹن دا کوئی وی راہ نہیں ہوندا۔ کہیں وی کم توں کریندے او انکار نہیں، یار سوچو او حالے گناہگار نہیں۔ اس دا کیہڑا بھرم تے شرم رہنا ہا، جس عزت والا جوڑا لہا ماریا ہے۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا ہے۔ اور نہ او روزے نمازاں مسیتاں دے رہے، صرف واقف او جگ دیاں ریتاں دے رہے۔ سک دوواں دی ہے جگ تے دلیل ہو گئی، شان دوواں دی ویکھو ذلیل ہو گئی۔ پر خدا کولوں ہک واری ڈردا پیاں، گل پرانی ہے او وی میں کردا پیاں میاں صاحب۔ پر خدا کولوں ہک واری ڈردا پیاں، گل پرانی ہے او وی میں کردا پیاں۔ گل ہے آدم دے ویلے دی ہن دوستا، ہک انوکھا ہے سچ او وی سن دوستا۔ گل ہے آدم دے ویلے دی ہن دوستا، ہک انوکھا ہے سچ او وی سن دوستا۔ قتل آدم دے ویلے توں ہوندے آئے، ویر کھوہ وچ سٹیندے تے روندے آئے۔ شان و شوکت بچاون لئی دوستو، بجدی اکھیں تے پٹی گئی دوستو۔ پر جیہڑا مویا پیا ہا اروڑی اتے، اس پتر نوں اسے دی ماں ماریا اے۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا اے۔ اور ہک ہور وقت دی گل کراں کہ کیڈے باغاں والی یارو دھی ہوندی آ، پیو نوں پڑنا کنڈا اس دی سی ہوندی آ۔ کیڈے باغاں والی یارو دھی ہوندی آ، پیو نوں پڑنا کنڈا اس دی سی ہوندی آ۔ چار کندھاں وچالے جیہڑی پلدی آ، ماں دے حکماں اتے باہندی آ، کھلدی آ۔ سوہنے لفظاں دے وچ گل صحیح آکھنی، ویر سد مارنا، بھین جی آکھنی۔ کم جے کرنے تاں ویہڑا سنور جاونا، اکھیں ٹھرنا پیو جس لے گھر آونا۔ اس دی ہر ہک ادا رب نوں بھا جاونی، اس دی مالک دے ول جد نگاہ جاونی۔ اج دی دھی پیو دی عزت بھرم دا ہے پیکر بنی، اج دی دھی اے موبائلاں دی ہیکر بنی۔ دھی تاں اج دی وی ہے عاصی، کے میں دساں، اج دی دھی آ کے سب دا وساہ ماریا اے۔ اج دی جھوٹی محبت دا کے پچھدے ہو، اس محبت نے آ کے حیا ماریا اے۔ اور شعر کہ او عاصی منہ دے بھار آ ڈھاندا اے، جیہڑا کوڑ دی پیگھ چا اڈے۔ راہ کہیں دے قطعاً ونجائیے نہیں، اگوں اپنے آندن کھڈے۔ اور 100 وار ازما لے سچ ہوسن گلاں جیہڑیاں کر گئے وڈے۔ بندہ مرن توں بعد وی چا باہندا اے ہتھیں اپنے جو کجھ گڈے۔ اور آخری شعر میری حاضری دا کہ میں وگ ونجنا اے، پر دشمن دے ہر غلط خطاب توں بچ ونجیا اے۔ صفدر سائیں، میں وگ ونجنا اے، پر دشمن دے ہر غلط خطاب توں بچ ونجیا اے۔ جیہڑا پایاں تہاڈی قدر گھٹائے، اس در نایاب توں بچ ونجیا اے۔ اور جینوں پی کے عاصی ہوش نہ رہے، اس نجس شراب توں بچ ونجیا اے۔ جیہڑا کہیں دی دھی نوں عزت نہ دیوے، اس عزت مآب توں بچ ونجیا اے۔